کملی والے آقا دا ظہور ہو گیا، کملی والے آقا دا ظہور ہو گیا، ویکھ لو زمانہ نور و نور ہو گیا، کملی والے آقا دا ظہور۔ ماشاءاللہ حضور دے غلام شیر بیٹھے نے، سب دی آواز مل کے آئے، کملی والے آقا دا ظہور، ویکھ لو زمانہ نور و نور ہو گیا، عرش والے فرش اتے آون لگے پے، جھولا دے یار دا جھولا من لگے پے، عرش والے فرش اتے آون لگے پے، جھولا دے یار دا جھولا من لگے پے، نوریاں دا ٹولا منظور ہو گیا، ویکھ لو زمانہ نور و نور ہو گیا۔ اور بی بی حلیمہ ارشاد فرما دیا نے، دھیرے دھیرے ڈاچی نو چلائی میں دیا، میں رب دے حبیب نو چڑھائی میں دیا، دھیرے دھیرے ڈاچی نو چلائی میں دیا، میں رب دے حبیب نو چڑھائی میں دیا، جھوپڑی دا اچا مقدور ہو گیا، ویکھ لو زمانہ نور و نور ہو گیا، تاجدار ختم نبوت۔ آج غریباں دے علاقے دے اندر کچیاں زمینہ اچ محمد عربی دے فقیر بڑی تعداد دے اندر بیٹھے، وجہ کیا ہے؟ رسول اللہ جس ٹائم تشریف لے آئے، میرے کریم آقا دی آمد دے ہوتے ہیں، مشرق و مغرب اور کعبے دی چھت دے جھنڈے لگے، میرے کریم آقا دی آمد دے ہوتے ہیں، کسرا دے محل دے 14 کنگرے گرے، اے تے ایسا پڑے آئے، تے نہیں پڑے آ کسے غریب دی جھوپڑی گری ہے، کسے جناب غریب دا کچا گھر گرے آئے، وجہ کیا ہے؟ جھوپڑی دا اچا مقدور ہو گیا، ویکھ لو زمانہ نور و نور ہو گیا، تاجدار ختم نبوت۔